بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ اذانہ پڑھنی ہے نا، تو ایک دن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نا اذان پڑھتے ہیں، تو آواز بڑی میٹھی ہے، بڑی سونی آواز دے اندر نا اذان پڑھتے ہیں، کنا دے وچ انگلیاں دے کے، تے آواز بلال حبشی دی آنی اللہ اکبر اللہ اکبر، اتنی میٹھی تے خوبصورت آواز کہ جدوں بھی یہودی بھی سنتے ہیں کافر بھی سنتے ہیں تو مست ہو جاتے ہیں۔ بلال حبشی اذان پڑھنی، ایک یہودی تریا تریا نا، تو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ گیا، کہنے لگا یار بلال تو مکے دے اندر جڑا نا وہ کئی دا ادھار دینا، وہ بھی دینا ہے، وہ بھی دینا ہے، وہ بھی دینا ہے، وہ بھی دینا ہے، تو میرا چونکہ تینوں پتا کم بڑا وسیع ہے، میرا مکے دے اندر جڑا اے مدینے دے اندر جڑا نا وہ سٹور بڑا وڈا ہے، تے تو ہووے نا تے انج کر کے سارے کو سامان نہ خریدیا کر، میرے کو کلے کو خرید لیا کر، جیڑی چیز تینوں چاہیے پیسے چاہیے نے کوئی بھی کام تے میرے کو تو لے لیا کر، تو کسی اور کو نہیں منگنی۔ یہ اصل دے بیچ معاملہ یہ سی کہ حدیث مبارکہ دے اندر آتا ہے کہ یہ اصل دے بیچ اب حضرت بلال حبشی دے نہیں سن ادار، یہ میرے حضور علیہ الصلوۃ والسلام دے در دے اتنے جیڑا بھی آ جانا سی حضور کدے خالی نہیں جان دیتا سی، حضور دے کول اگر نہیں ہوندے سن تے حضور فرماتے سن بلال فلاں کول جا میرا نام لئی تے فلاں چیز لے کے آ، تو نہ ادار کرا بھی جدو پیسے ہوندے سن پھر سرکار بلال حبشی نو دیندے سن وہ جا کے ادار اتار آندے سن۔ یہ اصل دے بیچ میرے حضور علیہ الصلوۃ والسلام نے یہ بلال حبشی جڑے سن یہ میرے حضور دے وزیر خزانہ سن، رب دے خزانے دا مالک میرا نبی ہے، تے میرے نبی دا وزارت جڑا خزانہ ہے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ، تے ایک یہودی آ کے تے کہن لگا بھی تو فلاں فلاں دا اے ادھار دینا ہوندا ہے تے اے ہووے نا تے تو انہاں کولوں نہ خریدیا کر، کوئی بھی چیز نہ لیا کر، ادھار نہ لیا کر، میرے کو لے لیا کر، پیسے چاہیے نے کوئی چیز چاہیے تو میرے کو آ تے میں تینوں جڑا نا او دے دیا کراں گا، تے جا میں کدے پوچھاں گا بھی نہیں، جدوں ہون گے دے دیں۔ اچھا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو کنا دے وچ اذان دے کے کنا دے وچ انگلیاں دے کے اذان پڑھ دینے نا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، وہ یہودی جدو سننا نا تو انہیں مست ہو جانا، اتنی خوبصورت آواز ہے، اتنی پیاری آواز ہے، اس یہودی نو خیال آیا سی کہ یہ آواز میں اتنی پیاری سننا وا تو میں مست ہو جانا، تو یہ باقی یہودی نہیں آتے ہو گے، یہ دوسرے بھی جب سنتے ہونے گے تو مست ہو جاتے ہونے گے، یہ تھی وہ تو لوگ کلمہ پڑھی جا رہے ہیں، انہوں خیال آیا ہووے نا تو یہ انہوں میں اپنے وال کراں، انہوں میں کہاں کہ میرے کو خرید لیا کر، مجھے تو چوکھا ہو جاوے گا تو میں اپنا غلام بنا لوا گا، جب میرا غلام بن جائے گا نہ اذان ہوے گی نہ کوئی کلمہ پڑے گا، وہ یہ پلان بنا کے تو بلال حبشی نو آ کے کہنے لگا تینوں کوئی بھی چیز چاہیے ہوگی نہ تو کسی اور کو نہیں جانا، میرے کو لانا ہے، میرے کو لے لوی۔ ہوں بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ جدوں بھی کوئی چیز حضور بھیج دینا جا کے اس یہودی کو لے کے آ جاتے ہیں، جدوں بھی جدو چوکھے پیسے ہو گئے نا، جدو کافی پیسے کٹھے ہو گئے ادھار دے، ایک دن بلال حبشی اذان پڑھی تو یہودی کٹھا کر کے نا تو لوگوں کو لے کے آ گیا، تو کہنے لگا بلال میرے پیسے واپس کر، تیرے کو تین دن دا ٹائم ہے، جا میرے پیسے واپس کر دے نہیں تے تینوں میں اپنا غلام بنا لوا گا۔ بلال حبشی ٹورے ٹورے نہ تے میرے حضور دی بارگاہ دے اندر آ کے تیرے کی کملی والے میرے نال دھوکھا کیتا ہے، مینوں کہندا سی کدے پوچھاں گا بھی نہیں، تے ہن میرے کو آ کے تے پوچھدا پیسے، کہندا تین دن دا ٹائم ہے، تے تین دن تے بعد جے نہ دتے تے میں تینوں اپنا غلام بنا لوا گا، تے کملی والے میری ادھی تے زندگی گزر گئی کافراں یہودیاں دی غلامی کردے ہاں، پر ہن سونے میں تیرا غلام ہاں، میں کسی اور دا غلام نہیں بننا، کملی والے میں نہیں کسی اور دا غلام بننا، تے سونے میں چلنا کسی اور پاسے، جدو پیسے ہون گے نا تے دے دیا جائے تے میں بھی واپس آ جاواں گا، اے میری بھی جان انہاں تو چھٹ جاوے گی، میں نہیں انہاں دا غلام بننا۔ آپ نے تلوار پکڑی جتی پہنی تے ٹر پئے، اجے تھوڑا ہی دور گئے نے تے ادھروں علماء فرماتے ہیں کہ طائف دے وچوں ایک سردار نے نا چار اونٹ سامان دے لدے حضور نو تحفہ بھیج دیتا، جب حضور دی بارگاہ جی اونٹ آئے نا تے حضور نے فرمایا جاؤ کوئی بلال نو تے بلا کے لے کے آؤ، جلدی جاؤ، اجے بلال دور نے کہ بلال حبشی آئے نا، پیغام ملیا کہ حضور بلا رہے نے، آ کے عرض کیتی جی عرض، فرمایا جا بلال او جے یہودی تے جا کے ذرا حساب تے کر کے آ، او جن نے پیسے بن دے نا جنہ سامان دا بن دا اونوں دے کے آ۔ بلال حبشی رضی اللہ تعالی بڑے نازاں دے نال آپ ٹورے ٹورے یہودی دے دکان تے جا کے فرمان لگے، چا
चल बई अपना हिसाब तो कर, जिहड़े पैसे बनते ने मैं देने वास्ते आ गया वा, मैं देने आ गया वा। उन्हें हिसाब किताब अपना किया ना यहूदी ने, जदों तीन ऊंट बने, कितने तीन ऊंट बने, ते नौजवान बिलाल हबशी रज़ी अल्लाह तआला ने तीन ऊंट नूं दे के चौथे ऊंट दी मुहार अपने कंधे रखी, नाले कमली वाले आकर सलातो सलाम वल टुरदे आ रहे, नाले पढ़दे आ रहे ने, मेरा राखा कमली वाला ए मैनू कौन मिटावण वाला ए, मेरा राखा कमली वाला ए मैनू कौन मिटावण वाला ए, मेरी उस सोने नली लग गई है जड़ा तोड़े निभावण वाला ए। उंज तसव्वुर ते तखय्युल दे अंदर लै चलना कि बिलाल हबशी रज़ी अल्लाह तआला अन्हु जदों फिर वह मदीना तय्यबा दीयां गलियां दे विच हुज़ूर दे दरे दौलत वल आंदे होणगे ते की पढ़दे होणगे, सुना देवां जे तुसीं बोलो सुभान अल्लाह, तुसीं भी नाल मेरे मिल के पढ़ना पई, पढ़ोगे ना सारे, हाथ चुको भला जिहड़ा जिहड़ा पढ़ेगा, दोवें हाथ बुलंद करके बई इंज नहीं, इंज कासा बना के, इंज कासा बना के अपने अपने हाथों नूं लहराओ, उच्चा हाथ चुको तो सारे मिलके गूंज पा दे, बिलाल हबशी भी टुरदे जांदे होणगे, नाले कहंदे होणगे, सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह, अपने हाथों नूं उठा के तुसीं भी आखो, सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह, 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 जिथे होंदा ए गुलामा दा गुजारा या रसूल अल्लाह, जिदा जिदा ईमान साडा गुजारा भी उथे होंदा, मिल के पढ़ो, जिथे होंदा गुलामा दा गुजारा या रसूल अल्लाह, सदा वसदा रवे तेरा दवारा या फिर ऐसियां शाना ते अजमतां मेरे आका करीम अलैहि सलातो व सलाम ने फिर अपने गुलामां नूं अता फरमाईयां, ताइयों बिलाल हबशी रज़ी अल्लाह तआला अन्हो आप आकड़ के से वास्ते टुरदे सन कि सोने ए काफर जितने भी यहूदी ने ए सारे झूठे ने, ते कमली वाले झूठे होके आकड़दे ने, मैं सच्चा वां, इस वास्ते सोने ए आकड़ां तेरियां गुलामियां ने अता फरमा दित्तियां।